ہتک عزت کیس، عمران خان دے وکیل دی سماعت اچ التوا دی استدعا۔ وفاقی وزیر دفاع خواجہ آصف دے خلاف سابق وزیر اعظم عمران خان دی جانب توں ہتک عزت دی درخواست تے پی ٹی I chairman دے وکیل نے سماعت اچ التوا دی استدعا کر دتی۔ اسلام آباد دے ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اچ خواجہ آصف دے خلاف عمران خان دی جانب توں دائر درخواست اچ ہتک عزت دے کیس دی سماعت ہوئی۔ فریقین دے وکلا ایڈیشنل سیشن جج اسلام آباد دی عدالت اچ پیش ہوئے۔ عمران خان دے وکیل نے سماعت اچ التوا دی استدعا کردے ہوئے موقف اختیار کیتا کہ جیل بھرو تحریک دے باعث عمران خان نال رابطہ نہیں ہو سکا۔ جیل بھرو تحریک اچ اسد عمر تے دیگر دی رہائی گزشتہ شام نوں ہوئی اے۔ دوران سماعت جج نے ریمارکس دتے نیں کہ سماعت ملتوی کر رہے ہاں، لیکن زیادہ تاخیر نہیں ہونی چاہیدی۔ عدالت نے کیس دی سماعت 18 مارچ تک ملتوی کر دتی۔ واضح رہے کہ خواجہ آصف نے عمران خان تے شوکت خانم ہسپتال دے فنڈ اچ غیر شفافیت دا الزام لایا سی، جس تے انہاں نے خواجہ آصف دے خلاف 10 ارب روپے ہرجانے دا دعویٰ دائر کیتا۔ ملک اچ ہفتہ وار مہنگائی دی شرح 41% توں ودھ گئی۔ ادارہ شماریات دے مطابق ہفتہ مہنگائی دی شرح اچ معمولی کمی ہوئی، جس تے مہنگائی دی شرح 0.30% کم ہوئی، جدکہ اک ہفتے اچ 32 اشیائے ضروریہ دی قیمتاں اچ اضافہ ہویا۔ ادارہ شماریات دی رپورٹ اچ دسیا گیا ہے کہ ہفتہ وار مہنگائی دی مجموعی شرح 41.07% دی سطح تے پہنچ گئی ہے۔ مہنگائی اچ سب توں زیادہ متاثر متوسط طبقہ ہویا، جدکہ 44,000 توں زائد ماہانہ انکم والے طبقے لئی مہنگائی دی شرح 42.42% ریکارڈ کیتی گئی۔ ادارہ شماریات دے مطابق آٹا، گھی، چینی، تازہ دودھ، بکرے دے گوشت، چاول تے نمک سمیت رواں ہفتے دے دوران 32 اشیائے ضروریہ دی قیمتاں اچ اضافہ ہویا۔ اٹھ اشیاء دی قیمتاں اچ کمی ہوئی، جدکہ 10 اچ استحکام رہیا۔ ادارہ شماریات دے مطابق اک ہفتے اچ آٹے دے 20 کلو دے تھیلے دی قیمت ودھ کے اوسطاً 1705 روپے ہو گئی۔ گھی، دال ماش، دال مسور، چاول تے نمک دی قیمتاں اچ وی اضافہ ہویا، جدکہ پیاز 22 روپے، لہسن 18 روپے فی کلو، انڈے 16 روپے فی درجن سستے ہوئے۔ چینی بینک توں 1 ارب 30 کروڑ ڈالر دے رول اوور the منظوری، پاکستان نوں 50 کروڑ ڈالر موصول۔ اسحاق ڈار نے اک بیان اچ کہیا ہے کہ پاکستان نے چین نوں ادا کر دتا سی۔ ایس سہولت دے تحت پاکستان نوں 50 کروڑ ڈالر جمعہ نوں موصول ہو چکے نیں۔ بقایا 80 کروڑ ڈالر دو قسطاں اچ جلد موصول ہون گے۔ وزیر خزانہ دے مطابق ایس توں پہلے پاکستان دے زر مبادلہ ذخائر اچ اضافہ ہوئے گا۔ ایس توں قبل گزشتہ روز وزیر خزانہ اسحاق ڈار دا کہنا سی کہ سابق chairman federal board of revenue Shabbar زیدی نے ملک دے نال جو کیتا، اینوں جیل اچ ہونا چاہیدا اے۔ چیئرمین پاکستان تحریک انصاف نوں تنقید دا نشانہ بناندے ہوئے اسحاق ڈار نے کہیا ہے کہ عمران خان نے کوئی کسر نہیں چھوڑی کہ ملک ڈیفالٹ کر جائے، لیکن پاکستان ڈیفالٹ نہیں کرے گا۔ وزیر خزانہ اسحاق ڈار نے کہیا ہے کہ ساڈے کول پالیسی موجود ہے، پلان وی ہے تے روڈ میپ وی ہے۔ تہاڈے کول کی سی؟ کوئی انڈیکیٹر تے دکھا دیو کہ اج تسی بہت اچھا کم کیتا۔ عمران خان اپنے افلاطوناں نوں لے کے آئے تے مقابلہ کر لین۔ I am F نوں مطمئن کرن دی کوشش، جی ایس ٹی 25% دی فہرست وچ مزید اشیاء شامل۔ اسلام آباد، سٹاف لیول معاہدے تے دستخط دی جانب I am F نوں مطمئن کرن دی کوشش وچ حکومت نے جمعہ نوں وفاقی کابینہ توں منظوری لئی اک سمری سرکولیشن دے ذریعے بھیج دتی تاکہ اضافی 11 ارب روپے حاصل کرن لئی جی ایس ٹی دی شرح نوں 18 توں ودھا کے 25% کرن لئی فہرست وچ مزید اشیاء شامل کیتیاں جان۔ حکومت نے 25% دی اضافہ شدہ جی ایس ٹی شرح دی فہرست وچ مزید اشیاء شامل کر دتیاں، جس وچ تفریح تے نجی استعمال لئی کشتیاں یا بحری جہاز تے ہوائی جہاز، جیولری تے گھڑیاں شامل نیں۔ ہن انہاں اشیاء نوں اس فہرست تے شامل کیتا گیا ہے، جنہاں تے جی ایس ٹی دی اضافہ شدہ شرح وصول کیتی جائے گی۔ مقامی طور تے تیار کردہ موٹر گاڑیاں، جنہاں نوں عیش و آرام لئی اشیاء دے طور تے نمٹن لئی انجن دی صلاحیت دی دیگر گاڑیاں تے ڈبل کیبن وچ 25% دی زیادہ شرح توں ٹیکس لان دی تجویز ہے۔ تجویز وچ کہیا گیا ہے کہ وفاقی حکومت لگژری اشیاء تے سیلز ٹیکس دی شرح نوں 18% توں ودھا کے 25% کر سکدی ہے۔ لگدا ہے کہ آرمی چیف مینوں اپنا دشمن سمجھ رہے نیں، کوئی گل کرن نوں تیار ہی نہیں تے میں کی کراں؟ لاہور وچ صحافیاں نال ملاقات وچ گفتگو کردے ہوئے عمران خان دا کہنا سی کہ میری اسٹیبلشمنٹ نال کوئی لڑائی نہیں، کوئی ایہہ سمجھدا ہے کہ گھٹنے ٹیک دیواں تے ایہہ نہیں ہو سکدا۔ ہن کوئی گل کرن نوں تیار نہیں تے میں کی کراں؟ ملک دی بہتری لئی آرمی چیف نال گل کرن نوں تیار ہاں۔ انہاں نے کہیا ہے کہ چیلنج کردا ہاں کہ میرے تے میری اہلیہ تے اک کرپشن the case ثابت کر دین۔ انہاں دا کہنا سی کہ پورا زور لا دتا گیا، پرویز الہی میرا ساتھ چھوڑ دے تے ہن اسی پرویز الہی دے نال وفاداری دکھانی اے، میں کسے دے نال بے وفائی نہیں کر سکدا۔ سابق وزیر اعظم دا کہنا سی کہ جان دے خطرے دے متعلق میری ریکارڈ شدہ ویڈیو موجود اے، ایہہ ویڈیو بیرون ملک موجود اے۔ انہاں نے کہیا ہے کہ اک ہی بار وچ عام انتخابات ہو جان تے پیسے دی بچت ہوئے گی۔ اسی پی ڈی ایم دے امپائرز دے باوجود الیکشن جتاں گے، اوورسیز پاکستانی پی ٹی I دے نال نیں۔